بلا تاخیر میں دعوت خطاب دینا واعظ خوشالان خطیب پاکستان خطیب ہر دل عزیز سرمایہ جماعت سرمایہ اہل حدیث حضرت مولانا قاری بنیامین عابد صاحب انہوں نے اپیل ہے کہ اپنے مخصوص آواز و انداز دے اندر خطاب فرمان جناب حضرت مولانا قاری بنیامین عابد صاحب انہوں دے خطاب تو پہلے بیداری دا ثبوت دیو نعرہ تکبیر نعرہ تکبیر مسلک اہل حدیث مسلک اہل حدیث علماء اہل حدیث شہداء اہل حدیث حضرت مولانا قاری بنیامین عابد صاحب برکات الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام على من لا نبي بعده الحمدللہ على نعمه الظاهرة والباطنة قديما وحديثا والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حسيسا وعلى أتباعهم الذين ورثوا علمهم العلماء ورثة الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدعو اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون سیانے کہندے نے جڑی ہووے خواب بھیڑی ہوندی اس دیے تعبیر چنگی
تے کئی پھل کھان وچ ہین کوڑے پر ہوندی انہاں دی تاثیر چنگی تے بندیاں وچوں کئی بندے ہیں جدے وچوں گندے تے اتوں تصویر چنگی او چنگا اس نو جان تو اے عابد جس بندے دی ہووے اخیر چنگی قرآن کریم دی ایک سورہ مبارکہ میں اس وقت تساں دوستاں دے سامنے تلاوت کیتی ہے اس سورت دا نام الماعون ہے اور یہ سورت مکی سورت ہے اور قرآن کریم دے 30ویں پارے دے اواخر اندر موجود ہے یہ سورت بڑی مشہور ہے اکثر ساڑیاں مسجداں دے امام جڑے نے مغرب عشاء دی جماعت اندر اس سورت دی اکثر تلاوت کر دے بعض بابیاں تے اے امام صاحب دے پیچھے سورت سن کے یاد بھی ہو گئی بلکہ ممکن ہے کہ میں جدو تلاوت کر رہا ہوں تو کوئی بابا میرے نال شاید پڑھ دا ہی پیا ہو اے بڑی چنگی گل ہے کہ اے سورت سانو یاد ہے تے اے گل چنگی نہیں کہ اے دا ترجمہ سانو یاد نہیں حالاں سورت عربی اندر ہے او یاد ہے تے ترجمہ ادا ساڑی پنجابی اور اردو زبان اندر ہے او یاد نہیں اوکھا کام کر لیا ہے تے سوکھا آجے تک نہیں کیتا کیونکہ عربی زبان ہے نا تے ساڑی زبان نہیں او یاد کر لے تے اردو پنجابی تے ساڑی زبان شاید اسے وجہ تو ساڑی توجہ نہیں ہے سورت والا اگر تو اس سورت دا ترجمہ ہوندہ ہوئے نا تے اگے قاری صاحب جماعت سورت پڑھ دے پہ ہون تے پیچھے تو اڑیاں چیخاں نکل لیا ہوں اس سورت اندر اللہ پاک نے ایڈیاں وڈیاں گلاں بیان کی تھی تے آج انشاءاللہ الرحمن آپاں کوشش کرنی ہے کہ اس سورت دا ترجمہ بھی تانوں پڑھائیے تے نال اے دی تھوڑی تفسیر بھی تانوں سنائیے اللہ پاک نے دی اندر بڑے اہم مسائل دا ذکر کیتا ہے تے سب تو پہلے اللہ پاک نے اس سورت وچ سانوں اے دسیا ہے کہ بے دین بندہ کیڑا ہے اسید بے دینی دا فتوہ جڑا ہے نا وہ بڑا دور جا کے لایا ہے اگر میں تو آڈے کڑو پوچھا کہ دسو ہاں بھلا بے دین بندہ کیڑا ہے تسی کہو کہ نماز جنہیں چھڑتی روزہ جنہیں چھڑتا اللہ جنہیں چھڑتا رسول جنہیں چھڑتا او بے دین اورا رہ کے جنہیں مرضی گناہ کر دے رو بندہ ناتا توتا مسلمان ہی لیکن آج اپا اللہ پاک کو پوچھنے ہیں یا اللہ تسی دسو ہمیں بے دین کون ہے اس صورت دے وچ اللہ پاک نے ساڑھے پہلے سوال دا جواب دیتا ہے کہ بے دین اللہ دی نظر چکا ہے ہون ذرا صاحب لانا کہ اسی کنوں بے دین سمجھنے ہیں
تے اللہ پاک نے کنوں کہہ دیتا ہے۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نوں او تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے فرمایا آرائیت الذی یکذب بالدین، اے میرے محبوب پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جی، کیا کبھی آپ نے ایسا بندہ دیکھا ہے جو دین کی تکذیب کرتا ہے؟ نال تم ترجمہ بھی سنانا ہے۔ سونیاں کدی وہ بندہ ویکھیا ہے جڑا بندہ دین نو جھٹلا دیندا ہے؟ جڑا بندہ دین نو جھٹلا دیو بے دینی ہویا نا؟ جڑا بندہ دین دی تکذیب کردا ہے وہ بندہ بے دین ہو جاندا ہے۔ سونیاں کدی ویکھیا جو بندہ جڑا بے دین بندہ ہے؟ اللہ سونیاں اسی تے فتوہ بڑا دور جا کے رکھے ہے، نکے موٹے گناہ سی رگڑی جانے ہاں کیتی جانے ہاں۔ ساڑھے نزدیک تے بے دین بندہ ہوئے جڑا بندہ نماز چھڑ جائے، روزہ چھڑ جائے، قرآن چھڑ جائے، اللہ تے اللہ دا رسول چھڑ جائے، سی کہنے ہو بے دین ہو گیا ہے۔ فرمایا نہیں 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 نہیں، اللہ جی پھر کی گالے فرمایا فضال ہے، سنیا جی فَذَلِكَ الَّذِي يَدْعُ الْيَتِيمَ، محبوبہ بے دین ساڑی نظر وچو بندہ ہے جڑا یتیم نو چڑکا ماردا ہے۔ جڑا بندہ یتیم نو چڑک دائے وہ بے دین بندہ ہے۔ جڑا بندہ یتیم نو پریشان کردہ ہے وہ بے دین بندہ ہے۔ جڑا بندہ یتیم دا مال کھامدہ ہے وہ بے دین بندہ ہے۔ اللہ دے قرآن دا دوسرا مقام فرمایا الذین یاکلون اموال الیتامی ظلما انما یاکلون فی بطونہم نارا وَسَيَصْلَوْنَ سَعِيرًا۔ فرمایا سونیا جڑے لوگ یتیمہ دا مال کھاندے نے ظلم کر کے یتیم دا مال کھان دا کی مانا ایکو پترے پتر فوت جناب باپ فوت ہو گیا ہے، عورت بیوہ ہو گئی ہے، نکا جا باڑو دی گودی وچے تو یتیم ہو گیا ہے۔ وقت دے بڑھیرے نو پتہ لگا ہے، چودھری نو پتہ لگا ہے فلاں بندہ انہیں فلاں جگہ تو دی زمین پئی ہوئی ہے، آپ مر گیا ہے تے باڑو دا نکا جیا ہے تے بیویو دی بیوائے عورت ساڑا کی بگاڑ سکتی ہے۔ ناڑے ایم پی اے میرے ہاتھ دائے، ایم این اے بھی میرے ہاتھ دائے، جرنل کرنل بھی میں نو جان دینے، ایس ایچ میرا بڑا پرائے، روڑا کوئی نہیں، انہیں چھیچی وچے اپنے نام کروا لی زمین تے دل بچ سوچ دائے۔ ایس ایچ تو میں نو نہیں پوچھ دا، ایم پی اے میں نو نہیں پوچھ دا،
میں نے مینوں نہیں پوچھدا تے زمین والا مر گیا ہے پتر نکا جا یتیم ہے عورت بیوہ ہے مینوں کوئی پوچھن والا کوئی نہیں جی چودھری جی گل سچی ہے آج تانوں پوچھن والا کوئی نہیں گل تانوں چھڑان والا بھی کوئی نہیں ہوئے گا آج تیریاں واریاں کل یتیماں دیاں واریاں آج تیریاں واریاں کل مظلوماں دیاں واریاں آج تیریاں واریاں کل ماڑیاں دیاں واریاں آج عدالت تگڑیاں دیئے تے کل رب دی عدالت ماڑیاں دی عدالت ہے او تے ہاتھ ہونا ہے یتیم دا تے گریبان ہونا ہے تیرا چھوٹ نہیں سکنا تو چھوٹ نہیں سکنا اس وقت دے ویر جی ماڑا موٹا گناہ نہ سمجھیا کر کئی بندیاں نو ویکھیا ہے نمازاں بھی پڑھی جاندے نے بھیناں دیاں زمیناں تے قبضے بھی کیتی جاندے نے نمازاں بھی پڑھی جاندے نے بھراواں دے حق بھی کھاتی جاندے نے نمازاں بھی پڑھی جاندے نے یتیماں دیاں زمیناں تے قبضے بھی کیتی جاندے نے نانا سونیا نماز بھی پڑھنا ہے یتیم دا حق بھی کھانا ہے نماز بھی پڑھنا ہے بہن دی زمین تے قبضہ بھی کیتا ہے کئی ایڈے سانگ دل پرانے جنہ 5 سالاں تو بہناں دے دروازے چھوڑ دیتے نے کیوں نہیں جاندا میں اپنی بہن نو اپنے کول بلایا اپنا صافہ دے پیراں چ رکھیا نہیں میری یہ بہنے ابے دے مرم تو بعد 4 کلے زمین تیرے حصے دی بن دیئے مینوں دے دے میں تیرا پراواں مینوں دے دے میں تیرا ویراں مینوں دے دے میں ماں جایا میں تیرا تے بہن نے آکھیا ویرا ہوئی تے زمین میرے کول اوہ دے دے وہاں تے میں کدھر جاواں میرا حق میں نہیں دے سکتی چھاڑ دیتا بہن دا دروازہ 5 سال ہو گئے نے بہن دے بوئے تے نہیں جاندا جیڑی گلی وچ مسجد ہے اسے گلی وچ بہن دا گھر ہے بہن دے گھر دے اگوں دی لنگ کے 5 واری رب دے گھر جاندا ہے بہن دے گھر نہیں جاندا بہن دے بوئے تے اگوں دی لنگ کے رب دے گھر جاندا ہے نمازاں پڑھدا ہے عیداں پڑھدا ہے تراویحاں پڑھدا ہے روزے رکھدا ہے فجراں پڑھدا ہے زوراں تے اسراں تے مغرباں پڑھدا ہے عید والے دن نویں کپڑے پا کے اپنی بہن دے دروازے دے کو دی لنگدا ہے تے وہ چاری دروازے جو کھلوتی ہوندی ہے شاید آجی میرا پرا ورے دے دن میرے سر تے دست شفقت رکھنا آ جائے لیکن نہیں ہوندہ کیوں نہیں ہوندہ انہیں سندیا سب کچھ زمینہ نے سب کچھ ایکڑ نے سب کچھ زمینہ بیچ پیائے اور نا کبڑیا نا یہ سب کچھ ایتھے رہ جانے مٹی تیری زندگی بندیا تے مٹی موت دا گہنا مٹی تو انمول پاویں مٹی مل نہیں پینا آخر مٹی ہو کے مٹی دے وچ پینا دو ہی گلاں کمانیاں نے ایک رب نو راضی کر لے دوسرا اپنے بھراواں نو تے اپنے ویراں نو راضی کر لے جویں رب دا حق نہیں بخشیا جانا ایویں حقوق العباد بھی نہیں بخشے جانے اللہ دے ہاں روک لیا جانے ایتے حق ادا کر بہن دا ایتے حق ادا کر بھرا دا ایتے حق ادا کر یتیماں دا جتنی دیر تک تو حق ادا نہیں کرے گا اونی دیر تک کائنات دا رب تینوں جنت وچ داخل نہیں ہون دے گا ہزی کہنا نکے نکے گناہ نے دبی چلو اللہ فرماتے ہیں وہ بے دین ہے جس نے کسی کی زمین پر ناجائز قبضہ کر لیا بے دین ہے یہ تھے کئی جدے بھی پیانے حق بھی دبال کے لوگوں دا کھان دینے تے ہر سال حاج بھی کرن کر جائے آئے کھو کے کھایاں راج نہیں ہوندہ ننگا پنڈا کج نہیں ہوندہ اور جے ٹھگی مار کے حج نو جائے پینڈا ہوندہ ہے حج نہیں ہوندہ
اللہ اکبر اللہ توجہ کرنا درا خدرات تیزی وقار غور کر دے جانا پہلا بے دین بندہ کیڑا ہے فَذَلِكَ الَّذِي يَدْعُ الْيَتِيمَ یتیم دا مال کھان والا بندہ بے دین ہے رب دے قرآن دا فتوہ ہے میرا فتوہ نہیں اللہ اکبر اللہ تے دوجہ کیڑا بے دین بندہ ہے فرمایا کائنات دے لوگو فَذَلِكَ الَّذِي يَدْعُ الْيَتِيمُ وہ جو یتیم کو جھڑکتا ہے پہلا تے دوجہ کیڑا والا یحض علی طعام المسکین فرمایا دوسرا وہ بندہ بے دین ہے جڑا بندہ کسے مسکین نو کھانا نہیں کھواندا کسے بھکھے دا پلا نہیں کردا کسے بھکھے نو کھانا نہیں کھلاندا اللہ ساڈی عادت بن گئی ہے اسی جے دیگاں چاڑ بھی لئیے اسی جے دعوتاں پکا بھی لئیے تے اسی رجیاں نو رجانے ہیں رجیاں نو کی رجانا اللہ دے بندیا ہم اپنی دعوت پہ بلاتے ہیں پی آ رہا ہے ایم آر آ رہا ہے فلانا آ رہا ہے فلانا آ رہا ہے تے غریب دا بال نال دے کر پکھا بیٹھا ہے پرا رہن دینا نو کی کھوا کے کرنا ہے رجیاں نو رجانا نیکی نہیں پکھیاں نو رجانا نیکی ہے ویر جی فَذَلِكَ الَّذِي يَدْعُ الْيَتِيمُ وَلَا يَحُضُّ عَلَىٰ طَعَامِ الْمِسْكِينِ کسے مسکین دا بھلا نہیں کردا کسے بھکھے نو کھانا نہیں کھلاندا دروازے تے آئے ہو فقیراں نو گالاں کڈدا ہے دروازے تے آئے ہوئے سوالیاں نو تھکے ماردا ہے نہ تھکے نہ ماریا کر دروازے تے آئے ہوئے فقیراں نو ہاں تیرا دل نہیں ماندا تو کچھ نہیں دینا چاہتا آسن امداد نال کہہ دے بھائی معاف کر بھائی اللہ تیرا بھلا کرے لیکن چڑکنا جائز نہیں مارنا جائز نہیں تھکے دینا جائز نہیں جے نہیں تنے جے سمجھ آندی تے آ میں تنے حدیث سناواں میرے گھر تساں دے پیرو مرشد جناب دے محمد صلی اللہ علیہ وسلم دا گھر پاک تے میری تواڈی ماں عائشہ صدیقہ طیبہ طاہرہ زاکیہ مطہرہ حافظہ عالمہ قاریہ محدثہ طیبہ اندلیبہ ماں عائشہ گج کے کہ رضی اللہ تعالی اللہ اللہ او کی شان دساں امی عائشہ دا جدی شان دے وچ قرآن آیا جدی در اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا ایتے بیٹی پاک صدیق دیے ایتے شوخر نبی سہارے نے اصحاب نبی دے پیارے نے جنہ تن من دین تو وارے نے اللہ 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 معاشہ صدیقہ کار موجود دروازہ کھٹ گیا معاشہ صدیقہ دروازے دروں کے پوچھا من بالباب کونے دروازہ کھٹ کھٹان والا تے خاتون دی آواز آئی ماں جی میں بھی بھکھیاں تے میریاں دو بیٹیاں بھی بھکھیاں نے کچھ کھان ہوئے تے دے چھڑو اور بھکھیاں دا درد تو نہیں جاندہ جب جناب یوسف علیہ السلام مصر کے پرائم منسٹر بنے اور 7 سالی کا دور شروع ہوا تے وقت دے حاکم حضرت یوسف علیہ السلام نے ادھی روٹی کھانی شروع کر دی تھی لوگ آکھیا یوسف جی ادھی روٹی کیوں کھان دے ہو فرمایا بھوک لگے گی بھکھیاں دا پتہ لگ جائے گا
رجیاں نو کی پتہ ہے بھکھیاں دا درد کی ہے، بھکھیاں نو پتہ لگدا ہے بھکھیاں دا درد کی ہے۔ اللہ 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 میں قربان جاواں، میں آگ لاواں تیرے شربت سندلانو، میں کی کراں تیرے پنے بٹیریاں تے تیرے باربیکیو نو، اور میں کی کراں تیریاں بڑیاں بڑیاں شادیاں نو، اور میں کی کراں تیرے ایڈے بڑے ولیمے نو جس ولیمے تے تو 7 ڈشاں پکائیاں نے، بکرا الگ بنایا ہے، دیسی الگ بنایا ہے، مٹن الگ بنایا ہے، باربیکیو الگ بنایا ہے، مٹھے الگ بنائے نے، زردے الگ بنائے نے، ایم پی اے بھی آئے نے، ایم این اے بھی آئے نے، سارے سدے نے، پر اپنے محلے دے غریبانوں دھکے مار کے پرا کر دیتا ہے۔ اللہ دی قسم تیری دعوت کسے کھاتے دی نہیں، اور رجیا رجے تے کدی دعا نہیں دیندہ، رجیا رج کے ڈکار مار کے کہندہ ہے بات دزمی ہو گئی، تو جدو بخار رجے نا وہ دے ایتھوں دعاواں نکل گئی، ایتھوں نکل گئی۔ رجیاں نو نہ رجایا کرو، بھکھیاں نو رجایا کرو۔ اللہ کو اکبر ماں جی بڑی ڈاڈی بھوک لگی ہے میں نو ہی، تے میریاں 2 تیاں نے اسی 3 دنوں تو کچھ نہیں کھاتا۔ اللہ اللہ میں قربان جاواں تے ماں جی فرما دیاں نے، میں اپنے گھر چلی گئی تے میں گھر وچ جا کے نظر ماری، مینوں دین نو فقیر نو کچھ نہ لبیا۔ گھر کے دائے خرامنا دے در یتیم دا، گھر کے دائے گھر مکی مدنی سرکار دا، گھر کے دائے سالار آدم دا، ایتھے تے زکاة کمیٹی دا ممبر ہی نہیں سانو سا لین دیندا، وہ دا بھی ڈیم پرندہ نا نہیں لیندہ۔ واہ سونیاں میں تیری عظمت تو صدقے جاواں، واہ محبوب میں تو اڈے نالینے پاک تو کائنات دیاں ساریاں دولتہ قربان کراتے حق ادا نہیں ہو سکتا، اتنا بڑا محبوب ہے۔ عرشاں تے جاوے رب کلی کر چھڑے، حورا نو سجا چھڑے، جنت نو پھوا چھڑے، اے جے سیر دی لوڑ پوے رب بلا لوے عرش بری تے، کھڈونے دی لوڑ پوے رب چن نو سامنے کر دے وے، اور جے لوڑ پہ جاوے نوکر دی رب نوریاں دا سردار غلام بنا دے وے، لوڑ پہ جائے یار دی تے رب صدیق اکبر جائے یار عطا کر چھڑے۔ ایڈی اچھی شان والا پیغمبر ہے تے ماں جی فرما دیاں نے 2 مہینے ساڑھے چلے وچ آگی نہیں سی بڑھ دی۔ سلام اس پر، سلام اس پر کہ جس نے بے کسوں کی خبر گیری کی، سلام اس پر کہ جس نے بادشاہی میں فقیری کی، سلام اس پر کہ جس کے گھر نہ چاندی تھی نہ سونا تھا، سلام اس پر کہ ٹوٹا بوریا جس کا بچھونا تھا، سلام اس پر کہ اسرار محبت جس نے سمجھائے، سلام اس پر کہ جس نے زخم کھا کر پھول برسائے۔ آمینہ دے در یتیم دا کھارے، اماں فرما دیاں نے میں لبتی رہی ہاں، میرا دل نہیں کیتا میں موڑ دیواں تے مینوں اپنے گھر وچوں 3 کھجوراں لبیاں، 3 کھجوراں لبیاں۔ ماں جی نے اپنے گھر نہیں رکھیاں، ماں جی نے سوال کے نہیں رکھیاں، ساڑھے گھراں چپے سالن بس جان گوانڈیاں نو نہ دے گے، روٹیاں نو گلیاں لگ جان کسے نو چوک کے نہ دے گے، گھر چپے ہوئے فروٹ گل سڑ جان پر آپ دے بچیاں نو نہ دے گے۔ اللہ جاندہ ہے ساڑھے جو انسانیت جو مر گئی ہے، جے کتے غریب پر آپ دے پتر
پتر تے بچے گھر جان تے اسی فروٹ چک کے لکو لینے کتے مانگی نہ لین میرا بھرا غریب ہے دے بچے غریب نے نانا کیوں انسانیت مک گئی ہے ساڈے وچوں ماں قربان جاواں ماں جی تواڈی عظمت ہو ترے کھجوراں لبیاں ماں جی نے ترے چگ کے پکڑا دیتیاں لے بی بی تو کھا لے تیریاں بچیاں کھا لین انہیں کی کیتا ایک کھجور اپنی اس بچے نو دیتی ایک کھجور اپنی اس بچے نو دیتی ایک اپنے لی بچا اماں فرما دیاں نے میں بیخ دی پئیاں انہاں دوواں بچیاں نے جلدی جلدی منہ وچ پا کے تے ماں والی کھجور نو ہاتھ پا لیا تے اماں فرماندیاں نے ماں نے اس کھجور نو 2 ٹکڑے کر دیتا ایک ٹکڑا اینو دیتا ہے کینو دیتا ہے تے آپ ماں سکی کھجور دی گٹھلی چوسن لگ پئی ہے کوئی ماں ورگا ہو سکتا ہے جگ اندر اللہ اللہ میں قربان جاواں اے باپ سیران دے تاج نے ہوندے اتے ویر مرن کنڈ خالی ماواں باج محمد بخشا کون کرے رکھوالی ماں ہی ہویا کر دیئے نا اماں فرما دیا نے میں ماں دی ممتا دا انداز اڈا پسند لگا اکھاں ڈل پئیاں ماں جی دیاں تے ماں جی رون لگ پئیاں ساروں قطار اکھاں تو آنسو ڈل لگ پے حتیٰ کہ روندیاں بابا تیر گزر گئی اللہ دے محبوب پیغمبر گھر تشریف لے کر کے آئے تے ویکھیا عائشہ روندیاں پئیاں نے تے میرے آقا فرماندے نے معیوب کی عائشہ رون دی وجہ کیا ہے اماں فرماندیاں نے محبوب اج تک ماں دا میں وکھری پیار ویکھیا ہے اج تک ماں دی میں وکھری محبت ویکھی گئے عائشہ مینوں وی تے دسنا ماں دا پیار تو کی ویکھے آئے تے میں سارا واقعہ محبوب اگے بیان کیتا دیکھے میں پیرون دی ساؤن کمری والے بھی روندے پہلے اسی دووے بیٹھ کے روندے رہے آسمان تو جبریل وہی لے کر کے آیا تے میرے آقا فرماندے نے عائشہ ہن دوبارہ تیرے دروازے تے آوے نا تے میں محمد دا سلام دے دیں تے رب دا پیغام دے دے پیغام اے اللہ پاک نے آسمان تو وہی کر دیتی ہے جڑی عورت جڑے ماں باپ اپنیاں دوستیاں دی وجہ تو ازمیش وچ پائے جان گئے تے پھر وہ صبر کرنگے کل قیامت والے دن اللہ پاک انہاں دوستیاں دی وجہ تو ماں باپ نو جنت دا داخلہ دے چھٹے گا اللہ اکبر اللہ دسن دا مطلب ہے 3 کھجوراں لبیاں 3 فقیر نو دتیاں 3 کھجوراں لبیاں 3 جناب سوادی نو دتیاں رکھ نہیں لیاں ماں عائشہ نے پتہ لگا اتنا فکر بھکھیاں دا انج پرا پرواہ کری دی جناب بھکھیاں دے فرمایا والا یا خود علی طعام المسکین او بھی بندہ بے دین ہے جڑا بندہ کسے بھوکے دا بھلا ہی نہیں کردا کسے بھوکے نو کھلاندا ہی کچھ نہیں کسے بھوکے نو کھانو کچھ نہیں دیندا اس واسطے ویر جی اج تو بعد سبق پکا کے لے جاؤ ایک تے یتیم دا مال نہیں کھانا تے دوسرے نمبر تے کسے نو بھویوں نہیں موڑنا کچھ پروفیشنل منگتے ہوتے ہیں مانگنا جن کا کاروبار ہوتا ہے مانگنا جنہوں نے بزنس بنایا ہوا ہوتا ہے انہاں دی پہچان ہو جاندی ہے انہاں نے بھی چڑکی دا نہیں انہاں نے بھی تکے نہیں ماری دے انہاں نے کہی دا بھائی اللہ تیرا بھلا کرے لیکن جڑے بیچارے باقی ضرورت مند نے نا انہاں نے کدی اپنے دروازے تو ویلا نہ موڑو انہاں نے کچھ نہ کچھ ضرور دیا کرو کچھ نہ کچھ بھلا ضرور کریا کرو رجے نہ لبیا کرو کمڑے ہو بھوکے لبیا کرو
بھوکے لب لب کے روٹیاں کھوایا کر بھوکے لب لب کے روٹیاں کھوایا کر تے اگلی گل سن لے کوئی ضروری نہیں کہ کلے بندے ہی بھوکے نے اللہ دی زمین تے کئی جانور بھی بھوکے پھردے نے کئی بیچارے پرندے بھی بھوکے ہی لگے پھردے نے انہاں نوں وی کھلا دینا بڑی وڈی نیکی ہے کسی اللہ دے ولی کول پوچھیا گیا بزرگوں میں بڑا غریب ہاں غربت دور کرم دا کوئی طریقہ دسو نا فرمایا بیٹا انج کریا کر روزانہ 200 بھوکیاں نو کھانا کھوا دیا کر تیری غربت دور ہو جائے گی انہوں بڑا غصہ آیا چنگا رب دا ولیے میرے گھر وچ تے ڈنگ دا کھانا نہیں یہ کہندا 200 بھوکیاں نو کھانا کھلایا کر کوئی سیاںا بندہ کولوں دی گزریا انہیں آکھیا کیوں ایویں غصہ پیا کرنا گل کی گئے انہیں آکھیا جڑا ولی بیٹھا ہے نا مینوں پوچھیا ہے میرے گھر وچ غربت تے غربت دور کر دا کوئی طریقہ دسنا اگو میں نو کہندا 200 بھوکیاں نو کھانا کھلایا کر میرے گھر اندر تے ایک ڈنگ دی روٹی نہیں میں 200 بھوکیاں نو کیویں کھلاواں میں نے آکھیا کملیا گل تینوں سمجھ وچ نہیں آئی اللہ دے ولی نے آکھیا 200 بھوکیاں نو کھلانا ہے اے نہیں آکھیا 200 بھوکے بندیاں نو کھلانا ہے 200 بھوکے پرندے بھی تے ہو سکدے نے 200 بھوکے جانور بھی تے ہو سکدے نے اپنی مٹھی انج کر کے بک بھر لے دانیاں دا اپنے مقام دی چھت تے سٹ دے 200 پرندہ آ کے کھا جائے گا انہاں دا پیٹ بھر جائے گا عرشاں دا رب تیرے تے راضی ہو جائے گا بھکھیاں نو کھلانا ہے اللہ فرماندے نے سانو تے بھکھیاں نو کھوانا عمل ایڈا چنگا لگدا ہے ایک عورت نے پیاسے کتے نو پانی پیا دیتا اسی فرمایا ہے گل سن عورتے او تینو کتے تے ترس آ گیا جا سانو تیرے تے ترس آ گیا او تو عورت ہو کے کتے تے ترس گانی ہے میں اتنا بڑا مہربان شہنشاہ ہو کے تیرے تے ترس نہ کھاواں جا ساڈی رحمت جو چاہیے جا جنت اندر ہائے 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 اللہ کو اکبر اللہ فرمایا فذالک الذی یدعو الیتیم ولا یحض علی طعام المسکین کسی مسکین دا برا نہیں کرنا کرو مہربانی تم اہل زمین پر کرو مہربانی تم اہل زمین پر اللہ مہربان ہو عرش بری پر اللہ کو اکبر اللہ 2 بے دین ہو گئے اور تیجا بے دین سن لینا فرمایا ولا یحض علی طعام المسکین اگے کی آنکھیں ہے فویل للمصلین فویل للمصلین ویل مانا کیا ہے ویل جہنم کے گڑے کا بھی نام ہے اگر لوگ بھی مانا کیا جائے ویل کا تو ویل کا معنی خرابی ہوتا ہے ویل کا معنی ٹینشن ہوتا ہے ویل کا معنی پریشانی ہوتا ہے فویل للمصلین کی معنی فرمایا پریشانی نمازیاں واسطے کن واسطے بولو نمازیاں واسطے یا اللہ نمازیاں واسطے فرما ہاں یا اللہ نمازیاں واسطے فرما ہاں انج لگدا پیا جویں میں ترجمہ بھول گیا واں انج لگدا پیا جویں میں تواڈے کولوں غلط ترجمہ بلواندا پیا نہ میں بھولیا واں نہ میں تانوں ترجمہ غلط پیا کروانا فویل للمصلین ویل ہے خرابی ہے پریشانی ہے جہنم ہے کن کے لیے نمازیوں کے لیے اللہ سنیا گل کیے فرمایا گل اگلی سن لو فویل للمصلین الذین هم عن صلاتهم ساہون فرمایا انہاں نمازیاں
نمازیاں واسطے ویلے جڑے نماز اندر سستی کر دینے سستی دے دو معنی کر لاؤ پہلا معنی دو پڑھ دائے ترے نہیں پڑھ داؤ ترے پڑھ دائے دو نہیں پڑھ داؤ فجر تیشہ نہیں پڑھ داؤ باقی ساریاں پڑھ دائے باقی ساریاں نہیں پڑھ داؤ فجر تیشہ پڑھ دائے اگے پیچھے پڑھ دائے جدن پاکستان دا میچ ہوگے ادھر نہیں پڑھ داؤ اگے پیچھے پڑھ دائے جدن کبڈی دا میچ ہوگے ادھر نہیں پڑھ داؤ اگے پیچھے پڑھ دائے جدن ککڑاں دی لڑائی ہوگے ادھر نہیں پڑھ داؤ اگے پیچھے پڑھ دائے جدن کو جناب ٹورنامنٹ ہوگے نا ادھر نہیں پڑھ داؤ اگے پیچھے پڑھ دائے جدن جلسہ سن دائے ادھر نہیں پڑھ داؤ اگے پیچھے پڑھ دائے جدن جلسہ کراؤں ہے وہ ادھر نہیں پڑھ داؤ کہندہ لاؤ جی میں جناب 15,000 روپیہ مولوی صاحب نو دیتا میں 10 دیگاں پکائیاں میں انہیں بندیاں دا کھانا پکایا ہجے بھی نماز پڑھا ہجے بھی نماز پڑھا ویر جی اینا نہیں اے دے تو ڈبل پکا نماز دی پھر بھی معافی کوئی نہیں تو سارے مدے نو کھانا کھواؤ نماز دی پھر بھی معافی کوئی نہیں تو کروڑا روپیہ لگاؤ نماز دی پھر بھی معافی کوئی نہیں جلسہ کرا تے بھویں نہ کراؤ نماز پڑھنا کھانا پکا تے بھویں نہ پکاؤ نماز پڑھنا نماز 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 اے کئی بندے بیچے جدے بیٹھے نے نہ میں پرایا نہ تسی پرائے نہ میں پہلی بری آیا نہ تسی پہلی بری آئے نہ میں پہلی بری تقریر کرنا نہ تسی پہلی بری سن دے ہو کئی چہرے تے میں چنگی طرح پہچاننا ہاں 10 سالہ تو سن دے پہ ہو میں سنان دا پیا دوانو لیکن کئی بندے بیچے جدے بھی بیٹھے نے 10 سال تو تقریر سنیں گے داڑھی نہیں رکھ داؤ 10 سال تو تقریر سن دے تے کہندہ مولانا میں تو اڈا دیوانہ ہاں میں تو اڈا پروانہ ہاں تسی قیم آؤ میں اوتے خلنا تسی لٹے آؤ میں اوتے خلنا تسی وریام آؤ میں اوتے خلنا تسی پتوانے آؤ میں اوتے خلنا تسی اویلی بادر شاؤ میں اوتے خلنا میں دیوانہ تو اڈا میں پروانہ تو اڈا میں عاشق تو اڈا میں جی اللہ تو اڈا لیکن منہ تے داڑھی کوئی نہیں منہ تے داڑھی کوئی نہیں یار میں نو تیرے ویچ کمی نہیں لگ دی میں نو تے اپنے چ کمی لگ دی گئے میری اب 10 سالہ دیاں تقریران تے اینا بھی اثر نہیں کہ تو داڑھی رکھ لوے میری اب 10 سالہ دے خطاباں دے اندر اینا بھی اثر نہیں کہ تو داڑھی رکھ لوے میں نو تے اپنے آپ تو ڈر پہ لگ دائے یار ایدہ مطلب ہے 10 سال تو سن والا بندہ بھی نہیں بدلیا ساتھ نالو تے پھر انہیں شہی چنگائے نا جڑا کسے محلے دے کونے تے بیٹھا ہے 5 دن جڑا منڈا کول بے جاوے وہ بھی نشہی بن جاندہ ہے 5 دنہ بیچ نشہی نے نشہی بنا لیا ہے میں 10 سالہ بیچ تینو نمازی نہ بنا سکیا میں 10 سالہ بیچ تینو داڑھی نہ رکھا سکیا یار قادیاں ساڑیاں تقریرہ نے یہ تو نمازی نہیں پڑھنے اس وقت ویر جی جلسہ پمیک نہ سنیا کر نماز ضرور پڑھیا کر نماز تو بغیر گزارا نہیں نماز تو بغیر چارہ نہیں ایک تے سستی دا ایمانہ ہو گیا تے دوسرا نماز دی سستی دا معنی کی گئے اے معنی جڑا میں شروع اندر بیان کیتا ہے کہ اے جڑی صورت دینا اے صورت تسی روزانہ دوسرے دن مولانا جماعت کروان دینے تے تو انہوں یاد ہے صورت یاد ہے سستی یہ نہیں ہے کہ دا ترجمہ نہیں یاد کیتا سستی یہ نہیں ہے کہ تسی نماز دا ترجمہ نہیں یاد کیتا کئی بابے تو آٹے وچ بڑے بڑے بیٹھے نے لیکن انہوں نے نماز دا ترجمہ نہیں یاد کیتا بدر کو سستی ختم کرو نماز دا ترجمہ یاد کرو جس وعد نہ وے تے پھر آکھے آجے جے نماز چھڑن دل کر پہ تے پھر آکھے آجے جے تانو نماز دا ترجمہ آ جائے نا تو آڈا سلام پھرنو دل نہیں کرنا تسی کہنا سجدے جی پہی رہی ہے جدو بندے نو پتا وے کہ بندہ اللہ نہ گلہ کیڑیاں کر دائے پھر آپ پہ دل کر دائے نماز پڑھنو تو جدو تانو پتہ ہی نہیں تسی اللہ نہ گل کے کر دے ہو پھر کمیں تو آڈی توجہ رہنی ہے نماز
سوال اس واسطے فوراً کل تو شروع کرو نماز دا ترجمہ یاد کرنا اور اگلی سستی کیڑی ہے کئی بابے آپ پڑھ دے نے انہاں دے بچے نے نماز پڑھ دے انہاں دے بیٹے نے نماز پڑھ دے بابا جی یہ تہاڈی بڑی وڈی سستی ہے یہ تہاڈی بڑی وڈی غلطی ہے یہ تہاڈا بڑا بڑا نقصان ہے جو تسی آپ پڑھ دیو تے تہاڈا بچہ نہیں پڑھدا آج جی جانا ہے اور جا کے اپنے بیٹے نو کہنا ہے میرا پتر نماز پڑھ اپنے لئی تے میرے لئی پڑھ لے میرا پتر اپنے لئی نہیں پڑھنی تے میرے لئی پڑھ لے تیرے بیٹے دی نماز دا تینوں بڑا فائدہ ہونا بابا تیرے بیٹے دے سجدیاں دا تینوں بڑا فائدہ ہونا بابا کیویں فائدہ ہونا ہے تیرا بیٹا جو نماز دا عادی بن جائے گا مرنا تے ہے یہ نا دنیا چھڑ کر کے تے جانا ہی ہے نا تو پرنی نا چھاپ بندیا نا پیو رہنا نا ماں بندیا ہری شین آخر مک جانا ایک رہنا رب دانا بندیا نا تو پرنی نا چھاں بندیا نا پیو رہنا نا ماں بندیا آج مٹی پیران تھلے ہے کل مٹی ہیٹھاں تو ہونا وہ جد پتا ہے سب نے ٹر جانا پھر کا دے لئی رونا دونا اڈی کے دیاں قبراں بندیا اڈی کے دیاں قبراں بندیا ہری شین آخر مک جانا ایک رہنا رب دانا بندیا نا تو پرنی نا چھا بندیا نا پیو رہنا نا ماں بندیا تو کم کر ایک اپنے پتر نو کہہ میرا بیٹا نماز اپنے لئی نہیں پڑھنی میرے لئی پڑھ تے دوسرا اپنے پتر نو کہنا پتر میری خاطر نماز جنازہ ضرور یاد کر لے میرا پتر میری خاطر نماز جنازہ دا طریقہ ضرور یاد کر میرا بیٹا میری خاطر نماز جنازہ دیاں دعاواں ضرور یاد کر لے آج نہیں تے کل نہیں تے پڑھ کے مرنا ہی نے بابا جی اے نہ ہوئے تہاڈی چار پئی اگے پئی ہوئی ہوئے تے پیچھے تہاڈے پتر نو پتہ ہی نہ ہوئے کہ میں رب نو منانا کیویں میں اپنے ابے دی سفارش کیویں کرنی اللہ پاک دے حضور ایویں نہ ہوئے جویں ایک واقعہ پیش آیا حضرت مولانا قاری عبدالرحیم کلیم صاحب ڈی جی خان والے فرماتے نے میں رحیم یار خان اندر ایک نماز جنازہ پڑھان واسطے گیا بابا فوت ہو گیا ہے خدائی کوئی کو کلا بیٹا ہے نا اگے بابے دی میت پئی ہے پیچھے میں کھڑا تے میرے بالکل پیچھے پہلی صاحب اندر دا بیٹا کھڑا ہے جوان بیٹا تے بیٹا اپ ٹو ڈیٹ قسم دا انہوں دین دا پتہ کوئی نہیں بیچارے نو انہوں نماز دا تے نماز جنازہ دا انج جویں پتہ ہی کوئی نہیں کسے گل دا فرماتے نے میں اللہ اکبر کہہ کے جنازہ شروع کیتا ہے تو دے موبائل تے کسی نے فون کر دیتا ہے موبائل بڑا ہے موبائل بڑا ہے تے سپیکر بھی بڑا ہے سپیکر بڑا ہے تے ریکارڈ بھی بڑا ہے آواز بھی بڑی تے بڑی اچھی آواز ہے فرماندے نے تے موبائل تے کسی نے فون کر دیتا انہیں گندا گانا لگایا ہے انڈیا دا ادھروں کال جناب فون کرن والا بار بار کردا ہے ادھروں دا موبائل بار بار گانا چلاندا ہے ہن اگر تھوڑا بہت مسئلے تو واقف ہوندا نہ ہو تے مسئلہ اے وے ہلکی جی حرکت نال موبائل بند کر دیو عام فردی نماز اندر کو فرق نہیں پیندا وہ تے پھر فرض کفایا ہے نا لیکن اس گل دا نو پتہ نہیں پتہ تا ہوندا جو دے بیٹے نو دے والد نو آکھیا ہوندا بیٹا نماز پڑھیا کر بیٹا مسجد تے آیا کر ترلا پا اپنے پتر دا جویں پڑھائی جاندی او نماز پڑھا اپنے بیٹے نو نماز جنازہ یاد کروانا ہن اگے بابے دی میت قاری صاحب فرماندے نے میں جنازہ پڑھاندا پیا پچھوں دے موبائل تے فون آندا پیا ہے فون کرن والا بار بار کرد ہے بار بار گانا بجد ہے فرماتے نے جنی دیر تک میں جنازہ پڑھاندا رہا ہوں انی دیر تک وہ دے موبائل تے گانا ہی بجدا رہا ہے گانا ہی چلدا رہا ہے اچھی آواز ہے سناٹا ہوئے تے تانوں پتہ ہے آواز دور جاندی ہے نا فرماتے نے میرا گمان ہے وے ہر جنازہ پڑھن والے بندے دے کن اندر میری آواز جاوے نہ جاوے پر اس گانے دی آواز جاندی پئی ہے فرماتے نے میں جنازہ مکایا بے ساخت
تا میری زبان بھی تو لفظ نکلے اے ظالمہ مینوں تیرے تے ترس نہیں ہوندا مینوں تیرے مرے ہوئے باپ تے بڑا جو ترس آندا پیا ہے بابا مر گیا ہے او تے جنازے تو دے پتر نے لوکاں نوں گانا سنا دیتا ہے او تے جنازے تو دے بیٹے نے لوکاں نوں ریکارڈ سنا دیتا ہے ویکھی بابا کتے تیرے نال جنا ہو جائے ویکھی بابا کتے تیرے نال تیرا پتر ہاتھ نہ کر دے وے اس واسطے آجی جانا ہے اپنے پتر نوں کہنا پتر جو مرضی کر پر نماز شروع کر جو مرضی کر پر اپنے پیو دی خاطر نماز جنازہ یاد کر نماز جنازہ دا ترجمہ یاد کر نماز جنازہ دیاں دعاواں یاد کر نہیں تے فکر کر لو اپنے جنازیاں دا اسی تے مجبوراں اسی تے خادمہ تواڈے اسی تے نوکر اللہ پاک دے اللہ دے رسول دے اسی تے جنازے تواڈے بنانے پڑھانے نے لیکن جویں دکھ نال تیرے پتر نے رونا ہے انہیں رب کے سفارش کرنیوں میں عزیز نہیں کرنے اس واسطے آج اپنے بیٹے نوں لگا لو اس کام تے نماز دی بھی پابندی کروا نماز جنازہ نوں بھی یاد کروا خالق کائنات دا قرآن ہے فرمایا ارائیت الذی یکذب بالدین فذلک الذی یدعو الیتیم ولا یحض علی طعام المسکین فویل للمصلین الذین هم عن صلاتهم ساہون الذین هم یراؤون ویمنعون الماؤون اللہ پاک دی بارگاہ دی اندر دعا ہے میں جو کچھ بیان کیتا ہے اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے کہنے نے ماں باپ دے بارے کچھ اشعار نے وہ پڑھ دیو تو میں پڑھ دینا وقت پورا ہو گیا آئی عمر درازی دا تینوں رات میں دس جاواں آئی عمر درازی دا تینوں رات میں دس جاواں ماں باپ نوں راضی کر تیریاں بد جانے اساماں ماں باپ نوں راضی کر تیریاں بد جانے اساماں اس گل نوں بھلامینا تے ماں نوں رولامینا جے باپ دعا کرے دے تیریاں ٹل جان بلاواں جے باپ دعا کرے دے تیریاں ٹل جان بلاواں بڑا سونا یو ویڑا ہے جتھے ماں باپ دا ڈیرا ہے اس ویڑے چ رہندیاں نے سدا کوڑیاں چھاواں اس ویڑے چ رہندیاں نے سدا کوڑیاں چھاواں ماں باپ نوں راضی کر تیریاں بد جانے اساماں بیمار واسطے دعا کر لو میرے والد محترم بھی 2-4 دنوں تو علیل نے نواز سے بھی دعا کرو اسی طرح محترم بھائی محسن صاحب انہاں دی بچی بیمار ہے ہسپتال اندر داخل ہے نواز سے بھی دعا کرو اللہ پاک بچی نو صحت دے دے کھانے دا بھی انتظام ہے حاجیہ مدثر اسلامک سینٹر والے جنہیں آج دی ریکارڈنگ کیتی ہے خالہ جان بیمار دعا کرو اللہ پاک سے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید یا اللہ جتنے مسلمان بیمار میں سب نے شفا عطا فرما مولا کریم چھوٹے بڑے مرد عورتاں گھراں اندر اسپتالاں اندر اندرون ملک بیرون ملک جتنے بیمار میں سب نے شفا عطا فرما
یا اللہ مقروضاں دے قرضے دور فرما، پریشانہ دیاں پریشانیاں دور فرما، دکھی دلان دے دکھ دور فرما۔ یا اللہ جنہاں کو اولاد نہیں نیک نرینہ صالح اولاد عطا فرما۔ یا اللہ جنہاں اولاد دیتی ہے تربیت نیک کرن دی توفیق عطا فرما۔ یا اللہ ساڑیاں اولاداں نو نمازی بنا دے، اللہ ساڑیاں اولاداں نو نمازی بنا دے، اللہ ساڑے دلوں نو نرم کر دے، اللہ جدے حق اسی کھادے نے اللہ واپس کرن دی توفیق عطا فرما، اللہ ظلم تو بچن دی توفیق عطا فرما۔ آج دس پرام دا اہتمام کروان والے احباب ساتھی اللہ انہاں دے مال ڈنگر اندر برکت ڈال دے، اللہ انہاں دی مویشی اندر برکت ڈال دے، یا اللہ انہاں دی کھیتی باڑی اندر برکت ڈال دے، یا اللہ انہاں دی کاشتکاری نو انہاں دی مویشی نو آفات تو حادثات تو محفوظ۔ بنا کل اولاد نہیں دعا کرو اللہ نیک نرینہ اولاد عطا فرما۔ یا اللہ تو بڑا غفور رحیم ہے، اسی تیرے بندے تیرے دیتے ہاتھ پھیلا کے تیرے گھر اندر بیٹھ کے تیری دیتی زبان تو تیرے کڑو مانگنے اللہ بے اولادن اولاد عطا فرما، اللہ بے اولادن اولاد عطا فرما۔ مولا کریم جو سنا ہے عمل دی توفیق عطا فرما، اگر کو کمی کتائی رہ گئی ہویا اپنی رحمت نال درگزر فرما۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا رب۔